حضرت نعیم نے کہا عمر ادھر بعد جانا، پہلے تہاڈی بہن تہاڈے بہنوئی وہ بھی انہاں دا کلمہ پڑھ کے انہاں دے غلاماں چ شامل ہو گئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ ادھروں حضرت اپنے بہنوئی حضرت سعید اپنی ہمشیرہ دے کر کے دروازہ بندے تے آپ نے محسوس کیتا کہ اندروں نہ کوئی شے دے بن بنان دی پڑھن دی آواز آ رہی ہے تے بہن نے محسوس کیتا کہ جڑا دروازے دے اوتے ہاتھ وجیا نہ کھڑکایا ہے ایس طریقہ ہے آواز عمر فاروق دیے انہاں جلدی جلدی جڑی آیات قرآنیہ سن نا او جسے اوتے لکھیا انہوں نے چھپا دیتا۔ حضرت عمر فاروق آئے انہوں نے آندیا سار اپنی بہن نو جہنا تشدد مارنا شروع کیتا، بہنوں ہی نو ماریا، بہن نو مارنا شروع کر دیتا تے بہن کہندی عمر اے جان تے جا سکتی ہے مگر ہن ہتھاں چوں دامن مصطفیٰ نہیں جا سکتا، جان تے جا سکتی ہے مگر جڑے نبی دا کلمہ پڑھ لیا نا ہنوں نہیں چھوٹ سکتا۔ آپ ظاہر پراسی بڑا جوشیلا بڑا طاقتور بڑی قوت دے نال بڑی طاقت دے نال ماریا مگر جڑا اسلام دا نشہ ہے نا اے اج جڑے فلسطین دے اتے اسرائیل نے ظالمہ امریکہ نے بڑی بمباری کیتی ہے اصل انہوں نے نہیں پتا کہ جڑے مسلمانہ دے اتے ظلم و ستم ہو رہا ہوندہ ہے نا انہاں نو ڈائریکٹ فیض مدنی تاجدار دا مل رہا ہوندہ ہے، انہاں ظلم انہاں تشدد مگر پھر بھی بندہ کہ نہیں نبی دا کلمہ نہیں چھڑنا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آپ فرماندے نے کہ پہن منو بھی تے پڑھانا ہو کیڑی شے وے تے پہن کہندے تسی ناپاک ہو، اگر اس کلام نو پہلے پڑھنا چاہندے ہو نا تو پہلے غسل کر کے آؤ۔ اور میرے دوستو اج دا زمانہ نہیں سی تے فوراں ٹوٹی چلائی 2 منٹ لائے تے غسل کر لیا، پانی جدو کڑیاں چ لیا جاندا سی کنی مشکل دے نال او انتظام ہوندے نے۔ اے جدو میں سویرے گل پڑھی نا تے میں کہ یار اپنے نمازیاں نو اے گل دا اس گل نو سمجھانا ہے او یار اج جیسی وضو کرن کھنو نا اسی لوگ نماز چھڈ دیننے ہاں، اسی لوگ چھوٹا جا بہانہ لا دین یار میرے کپڑیاں دے اوتے چھٹا پیاں نے او یار میں کی نماز پڑھنی ہے۔ مطلب ہے ساڈے اندر حق تلاش کرن دی تمنا ہی نہیں، ساڈے اندر ایمان حاصل کرن دی تمنا ہی نہیں، ساڈے اندر وہ جذبہ ہی نہیں ہے گا کہ یار اسی اپنی آخرت دی طرف جائیے، ساڈے اندر شوق ہی نہیں کہ یار اسی اللہ دا قرب حاصل کریے، ساڈے اندر وہ جذبہ ہی نہیں کہ اسی کہیے کہ یار سانو نبی دی محبت نصیب ہو جائے۔ آپ نے غسل کیتا تو میں قربان جاواں رب تعالیٰ دے سونے قرآن تے جدے بارے اللہ تعالیٰ نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ اللہ تعالیٰ نے فرمایا اگر اس قرآن نو اسی ڈائریکٹ پہاڑا تے نازل کر دینا تے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے، مگر قلب محمد دا کمال ہے کہ اے قرآن سینہ مصطفیٰ تے اتریا، سینہ مصطفیٰ تے اترن تو بعد پوری دنیا تے کروڑوں حافظ نے جنہ دے سینہ دے اندر قرآن محفوظ ہے مگر سینے ریزہ ریزہ نہیں ہوندے۔ ارے وجہ کی ہے؟ وجہ صرف ہے ہوئی کہ انہاں سینہ دے اندر نبی پاک دی محبت وس رہی ہوندی ہے، انہاں سینہ دے اندر محبت مصطفیٰ ہے، انہاں سینہ دے اندر عشق مصطفیٰ ہے کہ وہ قرآن اور ڈائریکٹ جڑے سینہ مصطفیٰ تے اترا ہے اور سینہ مصطفیٰ تے اترن تو بعد ساری امت دے سینے دے اندر تھوڑا تھوڑا قرآن دا نور موجود ہے۔ وجہ کی ہے کہ درمیان دے وچ وسیلہ مصطفیٰ موجود ہے۔ قرآن پڑھے گا توہا ما انزلنا علیک القرآن لتشقی، قرآن پڑھیا جا رہا ہے، قرآن پڑھیا جا رہا ہے۔ حضرت عمر فاروق دے دل دے اتے جڑا اور کفر دیاں تاریکیاں سن اور دور ہوندیاں جا رہی نے، کفر ختم ہوندا جا رہا ہے، نور اتردا جا رہا ہے۔ اپنی بہن نو کہندے نے بہن چل منو بھی اس محمد دی بارگاہ چ لے جاؤ، منو بھی اس محمد دی بارگاہ چ لے جاؤ، منو بھی سونے دی بارگاہ کتھے نے سونے؟ تے آپ نے فرمایا دار ارقم، صحابی رسول سن حضرت ارقم، عربی دے وچ کار نو کہندے نے دار، دار یعنی کہ فلانے دا کار، فلانے دا کار، دار ارقم حضرت ارقم کا گھر، حضرت ارقم دے کار سن رسول نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، حضرت حمزہ رسول اللہ دے چچا وہ 3 دن ہو گئے نے بھی کلمہ پڑھ کے نبی پاک دی غلامی سے شامل ہو چکے نے تے باقی بھی صحابہ موجود نے، تقریباً 39 دے قریب صحابہ کرام جڑے نے نا او کلمہ پڑھ کے نبی پاک دی غلامی 39 دے قریب لوگ مسلمان ہو چکے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے بہنوئی دے نال جدوں اس گھر دی طرف جا رہے نے نا تے جڑے پہرے دار سن سونے دے انہاں کیا سونیا عمر آ رہا ہے،
تے حضرت حمزہ جڑے اللہ تے دے رسول دے شیر نے. حضرت حمزہ کون نے؟ جڑے اللہ تے دے رسول دے شیر نے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر نو آن دے چنگے ارادے نہ لائے گا تے ٹھیک ہے، اگر او دا ارادہ چنگا نہ ہویا تے اج او دی تلوار دے نال او دا سر لا دیاں گے. میں قربان او یار عمر تے ہووے جنہاں لئی ایک دن پہلے نبی پاک نے ہاتھ اٹھا کے دعا منگی، یا اللہ اگر اسلام نو عزتاں دینیاں چاہنا ہے یا عمر بن خطاب نو ایمان دی دولت دے دے یا عمر بن حشام نو ایمان دی دولت عطا فرما دے. تے دعا عمر فاروق دی حق دے وچ نا قبول ہو چکی سی. آپ گئے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے عمر کتنی دیر تک کفر دے اندر؟ عمر فاروق آپ ظاہر دعا پہلے ہو چکی سی. عرض کر دینے سونیا ہن ہور گلا نہیں، صرف کلمہ پڑھا کے سانوں بھی اپنے غلامت شامل فرما.